توجہ ہے کہ کہنا وہ تیری چپ مار دیتے وہ سنیا آج تیرے محمد پاک تو فلمہ کھڑیاں بن دین ظالمہ آج کتے جڑے تیرے سامنے سر نہ چاہ سکتے ہیں تے کو گندیا فلمہ دیتے تے کو گندے فوٹو دیتے وہ بھائی باس کر وہ میاں نہ کر کچھ میرے نال کیوں میرا اس کٹھرے نہ پہ صوفی صاحبہ تے کو گندیا فلمہ دیتے تے کو گندہ لٹریچر بھیجتے تیرے موبائل گند بھرا تے نوجوان تے کو اتنا بے غیرت کر دیتے لے محمد دی شان سے نہیں بولے دا تو مصطفیٰ دی عزت تیرے اکھی ہی واسطے تے کو خدا لیتیان کہ ملاد منائی کھنا تے جھنڈیاں لگے گا پارسن پرے نہ کرایا کر تقریران کوئی ضرورت نہیں تیرے ناتا دی پہلے دلچ غیرت پیدا کر حضور دی محبت پیدا کر پہلے تیری آنکھی واسطے بنی گئی رات کو گاند دیکھتے سمجھیں تے وال بنونے مبلغ والا دے میں کاری تے حافظ دے وڈا مسلمان تیری آنکھیں چرکلے پھیر دیتے ویسن پیر صاحب مولوی صاحب غازی صاحب نمازی صاحب چودھری صاحب ممبر صاحب مرتا سیول قبر تیری آنکھ گاندنے دی رہ گئی ہے ادھے سلایاں پھیر دیتے ویسن آتے کو نسا آنکھ تیری کیوں بنی آئی عاشقہ دے دل یاد لئی بڑھایا ہے تعریف لئی زبان اکھیاں بڑھائیاں سوڑے دے دی سارے نہ پڑھو جنہوں نے اکھی نبی واسطے نو آکے اکھیاں بڑھائیاں ستے اکھیاں بڑھائیاں سوڑے دے دی